لکھا سلامت سانو اللہ دے نبی یعقوب علیہ السلام نو جدو خوشخبری ملدی ہے اے اللہ دے نبی تہاڈا بیٹا یوسف زندہ ہے اے نہیں دسنا کتھے وے تے اللہ دے نبی یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو اکٹھا کرتے ہیں آدھے نے بیٹیو جاؤ اللہ دی زمین تے نکل جاؤ تے میرے یوسف نو لے کے آیا جے میرے بنیامین نو لے آیا جے میرے یہودا بیٹے نو بھی لے کے آیا جے اللہ سونے پہلے تے یوسف علیہ السلام دا کام ہے اور میرا بنیامین بھی قید اندر ہے میرا یہودا بھی میرے تو دور ہے آدھے میں فرزند اسحاق نبی دا اے عزیز مصر نو چٹھی لکھتے نے پہلے مینوں تے اگے ہی گما نے رول دیتا ہے آ ایک اور میرے تے ازمائش آ گئی ہے میں فرزند اسحاق نبی دا اور جس دی شان چیری آدھے نے میرا خاندان تے ویکھ لینا سی میری جد تے ویکھ لینی سی میں خود نبی ہاں میرا باپ بھی نبی میرے باپ تے اگوں باپ بھی نبی تے اساں ساڈے بیٹے چوریاں نہیں کرتے اسی اپنے بیٹیاں دی تربیت اس طرح دی نہیں کیتی آندے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان چیری تے پڑھ بسم اللہ قلم اٹھاواں میں لکھا سلامت سانو اے بادشاہ ملک مصر